وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق دستگیر علی کل شیء قدیر ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام پوری کائنات دے سردار میرے تواڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم علی ذات عالیہ واسطے. نہایت ہی واجب الاحترام بھائیوں بزرگوں اور پردے دے اندر سننے والی ماں اور بہنوں جتنے تک میری آواز آ رہی ہے اہل علاقہ، اللہ احکم الحاکمین دا بہت بڑا احسان ہے، دا بہت بڑا فضل ہے. الہ العالمین حنان و منان رحیم و کریم ذات نے سانو مسلمان بنایا اور عقیدہ توحید و سنت دا خادم اور نوکر بنایا. یہ اللہ تعالیٰ دا بے حد و اتنا بڑا احسان ہے کہ جس دے نتیجے اللہ تعالیٰ نے قیامت والے دن اللہ حکم الحاکمین نے جنت کا فیصلہ فرمانا. عقیدہ اللہ کی طرفوں بہت بڑی رحمت ہے کسی انسان کو عقیدہ توحید کا مل جانا، اور اللہ تعالیٰ کی طرفوں بہت بڑی نعمت ہے کسی انسان کی زندگی مصطفیٰ دے طریقے کے مطابق گزر جانا. بہت بڑے نصیبے کی بات ہے. اللہ ساڑیاں خوشیاں غمیاں، اللہ ساڑیاں سردیاں گرمیاں، اللہ ساڑے بچپنے لڑکپن جوانیاں بڑھاپے ساڑے بچے ساڑیاں نسلاں تے ساڑیاں فصلاں اللہ کتاب و سنت کے مطابق گزارن دی توفیق عطا فرمائے. آمین. عزیز بھائیو، دنیا کے اندر بڑے بڑے لوگ بڑے بڑے فارمولے بڑے بڑے نسخے بڑے تجربے بیان کرتے ہیں اور بڑی بڑی کامیابیاں دے بڑے بڑے اندازے بیان کرتے ہیں، لیکن یہ اتھینٹک اور معتبر انتہائی اہم بات ہے جو کہ قابل توجہ ہے. جس بات کے اوپر فیصلہ اللہ دا آ جائے اس تو بڑا کسی دا فیصلہ کوئی نہیں. جس بات نو اللہ کامیابی کہہ دیں اس تو بڑی کامیابی کوئی نہیں. جس چیز نو اللہ تعالیٰ ناکامی اور خسارہ کہہ دیں اس تو بڑا کوئی خسارہ اور ہو سکتا. ایک گل ذہن اندر بٹھاؤ، اللہ نے اپنے کلام پاک قرآن مجید 30 پارے 114 سورتاں قرآن مجید اس مفہوم دے نال بھریا پڑیا ہے. کتے فرمایا قد افلح المؤمنون، کامیاب ہو گئے وہ لوگ جڑے ایمان والے ہیں. الذین هم فی صلاتہم خاشعون، جڑے لوگ نمازاں پڑھتے ہیں مگر خشوع و خضوع دے نال پڑھتے ہیں. یہ بھی ایک بڑا پیارا راز دسیا. کتے فرمایا قد افلح من تزکا، قد افلح من زکاہا وقد خاب من دساہا. وہ بندے کامیاب ہو گئے جنہوں نے اپنا تزکیہ نفس کر لیا، جنہوں نے اپنے آپ نو شرک تو کڑ لیا، کفر تو کڑ لیا، بدعات و خرافات تو کڑ لیا، عقیدہ توحید دی زندگی اندر لے آئے، سنت دی زندگی اندر لے آئے، غلامہ اور جرائم تو کڑ لیا اور کتاب و سنت دی روشنی اندر اپنے آپ نو زندگی نو گزاریا. جنہوں نے تزکیہ کیتا وہ لوگ کی ہو گئے جی کامیاب. تو یاد رکھو اللہ نے قرآن مجید کے اندر ایک بڑا پیارا مقام دسیا ہے.
فرمایا فمن زحزح عن النار وادخل الجنہ فقد فاز، جس بندے نو سونے پروردگار نے جہنم تو بچا لیا اور اپنی رحمت جنت دا مہمان بنا دیتا، رب سرٹیفکیٹ دے رہے نے، رب ڈگری دے رہے نے، رب سند دے رہے نے، میں اپنے کلام کے جس کلام دے اندر کوئی شک نہیں، لا ریب فیہ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، جو سراپا ہدایت ہے جس دے اندر شک و ریب نہیں، اس کتاب دے اندر ایک ڈگری ہے، فقد فاز، وہ بندہ کامیاب ہو گیا جس بندے دے بارے اللہ نے فیصلہ کر دیتا ہے میرا بندہ جنتی ہے، جدے بارے اللہ نے فیصلہ کر دیتا ہے بندہ جہنم تو بچا لیا گیا ہے، میری جنت دا مہمان بنا دیتا گیا ہے، وہ بندہ کامیاب ہو گیا۔ تے بڑے نصیبے دی بات ہے کسی انسان نو میرے ورگے گناہگار بندے دے اوپر، تواڈے ورگے گناہگار مسلماناں مومناں دے اوپر اللہ ردائے رحمت کو توڑ کے فرمان جا بنیا تو اے بھی گناہ کیتا، تو اے بھی غلطیاں کیتیاں، تو اے دناں چ کیتا، تو اے راتاں نو کیتا، گل دھیان نال سنیا جے، اے تو سردیاں چ کردا رہیا گناہ، اے تو گرمیاں چ کردا رہیا، اے تیرے خوشیاں دے گناہ، اے تیرے غمیاں دے گناہ، لیکن جویں دنیا تے توبہ کر لیندا سائیں، اج تو اقرار کر رہے ہیں، نہ کسے نبی نو بھی کھان لگا وا، نہ کسے ولی نو بھی کھان لگا، نہ تیرے لگدیاں نو دسدا پیا، نہ تیرے قوم قبیلے نو، ردائے رحمت رب نے پا دیتی ہے تے رب نے معاف کر کے فرمایا جا میری جنت کے اندر مہمان بن جا۔ بڑے نصیبے دی بات ہے، اللہ نے کل قیامت والے دن اللہ نے سرٹیفکیٹ جنتاں دے دینے نے، جنت دے داخلے عطا فرمانے نے۔ او عزیز بھائی، او میرے مسلمان بھائی، او میرے بزرگ، لکھاں روپے پیسے بھر بھر کے کروڑاں روپے لگا دیتے نہیں، اندرون ملک بیرون ملک پیسے دے انبار لگا دیتے نے، انہاں بچیاں دے اوپر لا لا کے فیساں بھر بھر کے، یونیفارم دے اوپر پیسے، انہاں دی ٹرانسپورٹ دے اوپر پیسے، انہاں دے سکول کالج دی فیسیں دے اوپر پیسے انویسٹ کر رہے ہیں۔ کوئی اعتراض نہیں کر، اللہ تیرے اولاد نو نیک بنا دے، سارے بنا دے۔ یاد رکھیں کہ ساری زندگی دی جمع پونجی مربع کلے ایکڑ بھی بیچ کے جے تیرا پتر جنت وچ نہیں نہ جا سکیا تے سمجھ دنیا دی یونیورسٹیاں دے داخلے کام آن گے نہیں، دنیا دے سکولاں دے کام آن گے داخلے نہیں، دنیا دی یونیورسٹیاں دے کالجاں دے داخلے کام نہیں آنے۔ او عزیز بھائی اے سوچ کر لے، یونیورسٹی پڑھا، کالج چ پڑھا، سکول چ پڑھا، اندرون ملک پڑھا، بیرون ملک پڑھا، جتھے تیرا جی چاہے پڑھا، جتھے مرضی وہ داخلہ کروا، پر ایک گل ذہن چ بٹھا لے اپنے چ بھی تے اپنی اولاد دے بھی، جے جنت نو داخلہ ریجیکٹ ہو گئی تے پھر دنیا دیا یونیورسٹیاں تیرے بچے نو کامیاب نہیں کر سکتی، تیرے پتر نو، تیری دھی نو، تیرے خاندان نو، تیری آل نو، تیری نسل نو کامیابی دے راز ادو سمجھ آن گے، تینوں ادو سمجھ آئیں گے، تیرے دماغ اے بات بیٹھ جائے گی کیڑی؟ وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ۔ اللہ دے بندے او جنت ہے جدے جنت دے بارے اللہ نے پہلے پارے دے اندر ہی دا تذکرہ کر دیتا ہے، فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا، ایمان والوں نو خوشخبری دے دیو، کدی خوشخبری ہے، أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، کہ انہاں واسطے اللہ نے ایسے باغات تیار کروا دیتے ہیں، اللہ نے انہاں واسطے ایسیاں جنتاں تیار کروا دیتیاں نے، تجری من تحتہا الانہار، جنہ دے تھلوں اللہ نے نہراں جاری کر دیتیاں نے، ایسا پروٹوکول ہے، ایسیاں شاندار اللہ نے جنتاں تیار کر دیتیاں نے، تے بڑی کامیابی اور کامرانی دی بات اللہ تعالیٰ نے کنی باری بات فرما دیتی ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ
فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ ہر ایک فرد و بشر نے، ہر ایک عورت نے، ہر ایک مرد نے، ہر ایک بچے نے، ہر ایک نوجوان نے پڑھیا لکھا ہے یا پڑھے، کاروبار کر رہا ہے، بزنس کر رہا ہے، فیکٹریاں چلا رہا ہے، دنیا دا کوئی بھی نظام چلا رہا ہے، جو بھی محنت مزدوری کر رہا ہے، اللہ دا فیصلہ کل نفس ذائقۃ الموت، ہر ایک نفس نو موت دا ذائقہ چکھنا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ اجورکم یوم القیامہ، کل قیامت دن ہوئے گا، جو کرو گے وہ پورا پورا دیتا جائے گا۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ ذرہ برابر اگر نیکی ہوئے گی تو سونا پروردگار وہ بھی تیرے سامنے کھول کے رکھ دے گا، اگر ذرہ برابر بھی بدی ہوئے گی والوزن یومئذ الحق، تے ترازو لگے گا تے حق دا لگے گا، بڑا کمال دا ترازو ہے گا۔ کیسا ترازو ہے؟ کیسا ترازو ہے کہ جس ترازو دے اندر اگر ایک مسلمان دے نام اعمال دے اندر جناب 99 رجسٹر نے، 99 رجسٹران دے اندر ایک پرچی ایسی ہے، اس پرچی دے اوپر ایک سطر دے اوپر لکھا ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ دا عدل ہے، اللہ نے اس پرچی نو ضائع نہیں کیتا، اللہ نے اس سطر نو ضائع نہیں کیتا۔ فرشتیاں نو حکم فرما دین گے او میرے فرشتے ہو، میرے بندے نے کسے دور دے اندر زندگی دے کسے خطے دے اندر کسے حصے دے اندر انہیں کلمہ پڑھیا سی، اج اس کلمے دا بھی مول پہ جائے گا۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، انہیں ذرہ برابر کلمہ شہادتین پڑھیا سی، اج ادا ترازو کر دیو، ترازو کیتا جائے گا تے کی ہوئے گا؟ اے پرڑا شہادتین والا جھک جائے گا، گناہاں والا پرڑا اٹھ جائے گا۔ سبحان اللہ۔ ایک کلمے دا بھی وزن ہو جائے گا۔ مانا کیے مرنا ہی، مرن تو بعد تیریاں نمازاں تولیاں جان گیاں، تیرے روزے تولے جان گے، تیرا جہاد تیری سخاوتاں تولیاں جان گیاں، تیریاں ساریاں نیکیاں تولیاں جان گیاں۔ تے یقین دے نال نمازاں پڑھ، یقین دے نال روزے رکھ، یقین دے نال حلال کما، تے یقین دے نال حرام نو چھوڑ دے کہ میں حلال اس واسطے کھانا ہے، اس واسطے کمانا ہے کہ کل قیامت دے دن ہوئے گا میری اس سائدہ اللہ نے مل پا دینا۔ فَإِنَّمَا تُوَفَّوْنَ اجورکم یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا، جو کرو گے وہ بو گے، جو بو گے وہ کاٹو گے، جڑیاں نیکیاں کرو گے وہ دی پوری پوری جزا ملے گی۔ بڑے دھیان دے نال چند باتاں سماعت فرماؤ۔ فرمایا فَمَن زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ جدو کل قیامت دا دن ہوئے گا، فیصلے دا دن ہوئے گا، کیڑا دن ہے جدے بارے اللہ فرماندے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ سبحان اللہ۔ ویسا دن ہے جس دن دے بارے اج میرے سمیت اسی غفلت دے اندر ڈوب چکے ہیں، کاروبار کر رہے ہیں، اذان سن کے بھی کاروبار ہے، اذان سن کے بھی تجوری ہے، اذان سن کے بھی اجے بزنس چل رہا ہے، اذان سن کے بھی اجے دکان دا شٹل ڈاؤن نہیں ہویا، اذان سن کے بھی اجے موڈے تو یار کئی تھلے نہیں آئی، اذان سن کے بھی اجے جناب مجھاں نو پٹھے پائی جا رہے ہیں، سارا کچھ کری جا رہے ہیں۔ کیسی تیری غفلت ہے، اللہ نے تیری ایک ایک بات نوٹ کر کے قرآن اندر دا دیتا ہے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ جس دن تیرا پل پل تیری ایک ایک نیکی یا بدی سامنے آ جائے گی، او دے بارے کیوں غافل ہو گئے ہیں؟ تیاری کر لے اس دن دے بارے۔ کیڑا دن ہے جدے بارے فرمایا اذا زلزلت الارض زلزالها، وہ ایسا زلزلہ ہوئے گا دنیا دے اندر، بڑے بڑے زلزلے، بڑیاں کوٹھیاں، بڑے بنگلے اور بڑے محلات، کوٹھیاں بنگلے زمین بوس ہوئے نے، لیکن کیسا زلزلہ ہے وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، زمین دے سارے خزانے باہر نکل دے گا، بڑے بڑے نیک جڑے زمین دے اندر دفن نے، اپنی اپنی قبراں دے اندر دفن نے، وہ بھی نکل
نکل آن گے بڑے بڑے بد فرعون جیسے موجود، حامان جیسے موجود، قارون جیسے موجود، ابو جہل جیسے موجود، عتبہ تے شیبہ جیسے بدبخت اس زمین نے اپنے اندر سمائے نے، لیکن او قیامت دا دن ہے جس بارے اج تو بھی غافل ہیں تے میں بھی غفلت دی زندگی گزارے ہاں۔ اللہ سانو ہدایت عطا فرما دے۔ فرمایا وہ دن ہے کیسا کہ اس دن سارا کچھ زمین دے اندروں نکال دے گی، وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا۔ آج زمین نو کی ہو گیا ہے؟ آج زمین نو اسی پانی لاندے رہے ہاں، کھوبے کردے رہے ہاں، مجھیاں لاندے رہے ہاں، کڑکاں بیچتے رہے ہاں، کماد بیچتے رہے ہاں، کپاس بیچتے رہے ہاں، دنیا دیاں بڑیاں فصلاں بیچتے رہے ہاں، یعنی اج کدی نہیں کیتا سی وقال الانسان ما لہا۔ آج اس زمین نو ہو کی گیا ہے، یہ اج ساڈی بنتی کوئی نہیں، ساڈا سنتی کوئی نہیں، ساڈے میرٹ دے مطابق ساڈے مطابق نہیں چل رہی، آج یہ اونج ہی کرے گی، جو کچھ بھی زمین دے اندر ہے سارا کچھ باہر نکال دے گی۔ یومئذ تحدث اخبارها، پھر اپنے زمین دے اوپر چلنے والے جتنے لوگ نے، کرنے والے جتنے لوگ نے، ظالماں دیاں میں گلاں دسے گی، بدبختاں دیاں گلاں دسے گی، بے نمازاں دیاں گلاں دسے گی، چوراں دیاں چوریاں دس دے گی، فاسقاں دے فسق و فجور دس دے گی، زانیاں دیاں زنا دس دے گی، بدکاراں دیاں بدکاریاں دس دے گی، نیکاں دا مسجد دی طرف آنا بھی دسے گی، انہاں دے روزے رکھنے دسے گی، انہاں دا جہاد کرنا دسے گی۔ یومئذ تحدث اخبارها، زمانہ بولدا ویکھیا ہے، انساناں نو بولدا ویکھیا ہے، بچیاں نو بولدیاں ویکھیا ہے، نوجواناں نو بولدیاں ویکھیا ہے، بڑے بڑے لوگاں نو بولدیاں ویکھیا ہے، کہندا میری آواز دی دہشت بڑی ہے، میری آواز ایسی ہے، کسی دا ترنم ہی بڑا ہے، کسی دی آواز اچھی بڑی ہے، یہ سارا کچھ ہے، لیکن آج تک اسی ہن تک بھی اجے تک اسی زمین دی آواز نہیں سنی، زمین دی اسی آواز نہیں سنی، لیکن اللہ تعالیٰ نے ایسا سسٹم لگا دیتا ہے جو انسان دے اوپر کر رہا ہے، پورے دا پورا بایو ڈیٹا تیار ہو رہا ہے، میموری محفوظ ہو رہی ہے، ایک ایک بول تیرا محفوظ ہو رہا ہے، ایک ایک عمل تیرا محفوظ ہو رہا ہے، ایک ایک بات تیری جناب۔ آج دنیا دا نظام ہے، فنگر سسٹم ہے، لگاؤ تے جناب تہاڈا کھاتا کھل جاتا ہے، تہاڈا جناب نظام چل جاتا ہے، لیکن اے دیکھو ساڈا پاؤں زمین تے جتھے جتھے قدم رکھیا ہوئے گا، یومئذ تحدث اخبارها، قیامت دا دن ہوئے گا، یہ سب کچھ بتائے گی زمین۔ عزیز بھائیو، اس قیامت دن دی تیاری، فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا الا متاع الغرور۔ وہ ایسا دن ہے، فیصلے دا دن ہے، جدوں لوگ اللہ اکبر، سورج میل دی مسافت تے آ چکا ہوئے گا، گرمی دی شدت و حدت اتنی زیادہ ہوئے گی، فرمایا کچھ بدبخت ایسے ہون گے جنہاں نو پسینہ گٹیاں تک ہوئے گا، بعض ایسے ہون گے جنہاں نو پسینہ گھٹنیاں تک ہوئے گا، بعض ایسے بدبخت ہون گے جنہاں دے جرائم اتنے زیادہ نے انہاں دا پسینہ حلق تک ہوئے گا، بعض ایسے ہون گے جنہاں دا پسینہ حلق تک پہنچے ہوئے گا، بعض ایسے بھی بدبخت نے نماز تو فیل نے، روزے تو فیل نے، سبجیکٹ صدقہ خیرات تو فیل نے، دنیا دے ہر نیکی دے سبجیکٹ تو فیل نے، کل قیامت دا دن ہوئے گا، اپنے گناہاں دے پسینے دے اندر ہوتا زن ہون گے، غرق ہو رہے ہون گے، کچھ ایسے بھی خوش نصیب ہون گے، قیامت دا دن نے اللہ انہوں نے اپنا سایہ نصیب فرما دے گا، انہوں نے کی عطا فرمائے گا؟ سایہ نصیب فرما دے گا۔ چلو ان دے اندر بھی بڑیاں باتاں نے، میں صرف ایک بات کرنا چاہنا تہاڈی توجہ نو بڑھاؤن واسطے، اور جے تسی ہن مسجد اندر بیٹھے جے، اللہ دی قسم بڑا پیارا عمل ہے، محبوب علیہ الصلوۃ والسلام فرما کے رجل قلبہ معلق بالمساجد، جس بندے دا سینہ ٹھردا ہے مسجد اندر آن دے اندر، جس بندے دا دل خوش ہو جاندا ہے، راضی ہوندا ہے، سویرے بھی مسجد تے آ رہا ہے، دوپہری بھی آ رہا ہے، ڈگری بھی آ رہا ہے، شامی بھی آ رہا ہے، سوتے بھی آ رہا ہے، اندھیریاں دے اندر آ رہا ہے، دن دے اجالیاں دے اندر آ رہا ہے، دل دا لگیا ہے مسجد دے نال۔ پیارے پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں لوگ دھوپ دے اندر سڑے ہون گے، لوگ پسینے دے اندر شابور ہون گے، عرشاں والا رب اپنا سایہ نصیب فرما دے گا، عرشاں
والا رب اپنا سایہ نصیب فرما دے گا. کل قیامت دا دن ہوئے گا ایک ایسا بھی موڑ ہے سورت دی شدت و عدت دی وجہ نال گرمی انی زیادہ ہے لوگ العطش بول رہے ہوں گے پیاس بول رہے ہوں گے. پیارے پیغمبر اسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا. پیارے پیغمبر فرماندے نے پوری کائنات دے سردار نبی فرماندے نے اللہ نے نبیوں کو حوص عطا فرمائے ہون گے. ہر نبی اپنی امت دے مطیع فرما بردار اپنے مطیع فرما بردار اپنا کہنا منن والے نمازاں پڑھن والے عبادت کرن والےاں نوں اپنے فرما بردار لوگاں نوں حوضے کوثر اپنے حوض تو جام پلا رہے ہون گے. لیکن سب تو بڑا حوض میں محمد دا ہوئے گا صلی اللہ علیہ وسلم. سب تو بڑا حوض میرا ہوئے گا. اور اس حوض تے آ کے لوگ پانی پین والے بھی کثرت دے اندر زیادہ ہون گے تے میرے ہون گے. چاندی دے برتن ہون گے سونے دے برتن ہون گے. اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا انی لذت اس پانی دی نہیں ہوئے گی سونے دے برتناں دی نہیں ہوئے گی چاندی دے برتناں دی نہیں ہوئے گی جڑی لذت مصطفیٰ دے ہتھوں جام پین دی ہوئے گی. اللہ سب بھی نصیب فرما دے اللہ سب نصیب فرما دے آمین. کہ آمینہ کو اللہ سب نصیب فرما دے آمین. اللہ حوضے کو سردہ جام نصیب فرما دے آمین. اللہ سر عام نصیب فرما دے آمین. اللہ بمائل و عیال نصیب فرما دے آمین. اللہ سمیت بچیاں نصیب فرما دے آمین. اللہ عرصہ دراز ہو گیا ہے لوگاں نمازاں پڑھا دے اللہ سنے مقتدیاں نصیب فرما دے آمین. اللہ بڑی دیر ہوگی بچیاں نو سبق پڑھا دے اللہ کل قیامت دن ہوئے سمیت شاگرداں جام نصیب فرما دے آمین. اللہ اپنی آل اولاد سمیت اللہ حوضے کو سردہ جام نصیب فرما دے. قیامت دن ایک ایسا منظر ہے دو لوگ بڑے گروہ دے اندر تقسیم ہو جان گے. ایک گروہ ہے جڑا جہنم دی طرف جائے گا ایک گروہ ہے جنہوں جنت دی طرف لے کے جایا جائے گا. میں تھے بھی آمین کہنا بخل نہ کریا جے کنجوسی نہ کریا جے. اللہ جڑا کافر والا گروہ ہے اللہ ہمیشہ سانو اس دے اندروں فیل کر دے آمین. اللہ سانو ادھروں محفوظ کر دے آمین. اللہ دور تک ساڑیاں نسلہ میں انہوں کافر والی لسٹ چو کر دے آمین. اللہ جے ساڑیاں نسلہ دے اندر بھی کوئی کرتوتاڑا اینڈا بھی ہے ساڑی اولادہ اندر جنہ دے بارے اللہ تسی ناراض ہو کے فیصلہ کرو کہ ان میں ایک میری بھی جنت ہے جہنم میں بھیجنا ہے اللہ انہوں نے بھی کر دے آمین. اللہ جنہوں نے تھوڑی دی سزا دین واسطے بھی کل نہیں اللہ انہوں نے بھی کر دے آمین. اللہ سے گناہگار بڑے ہیں تیرے نکے جے بندے ہیں نکی جے بندیاں دے بیٹے ہیں انہوں دی اولاد اللہ اپنے رحمت دے نال ساڑیاں نسلوں میں جہنم تو خارج کرتے دے جنت دے اندر ایڈمیشن کر دے آمین. اللہ جنت دا داخلہ فرما دے آمین. وہ جی جنت دے اللہ نے 8 دروازے دسے نے کنے بولو 8. تو جی ہن انشاءاللہ تانوں میں 10-15 منٹ دا سبق سنانا تے بعد انشاءاللہ سمجھ جانا جاندے سے جنی لوڑ ہے نا جنت دی اونی جڑی توجہ دی بھی لوڑ ہے کیونکہ پیچھے جڑی ہون تک میں بیان کی تھی وہ صرف تو میں تمہید سنائی ہے بھی ایک ایسا دن بھی آنا ہے اس دن دی کامیابی یا کامیابی لکھی جانی ہے تے ناکاماں واسطے ناکام لوگاں واسطے ناکامی لکھی جانی ہے. لہٰذا ہوں اسی اس ٹائم اپنی لینڈ میڈ اس طرح سمجھو کہ اسی انٹر سے چڑھ گیا موٹر وے تے اوکے ہو گیا تے اسی انشاءاللہ ہوں اپنی زندگی دے ٹریک نو سیدھا کرنا ہے تے جڑا موڑنا ہے جتھے تانوں لے کے جانا چاہنا نا اللہ اپنی رحمت دا فیصلہ فرما دے آمین. وہ ایک جنت دے دروازے تے جس بندے نو جنت دا دروازہ وکھا بھی دیتا گیا انشاءاللہ جنت دا داخلہ تے جنوں جنت دا داخلہ مل گیا موجاں لگ گیا کہ نہیں لگ گیا انشاءاللہ. بڈھے ہو زندگی دا اکثر حصہ گزارے تھوڑا رہ گیا مینوں تو اپنا پتہ ہے میں تہاڈے بارے کی کہاں میں تے کہنا وا میری اس ٹائم کو 30 سال ہو گئی میں ساری گزار بیٹھا تھوڑی رہ گئی مینوں نہیں پتہ وہ کنی ہے بھاویں وہ سکنٹاں دی یا وہ منٹاں دی ہے یا وہ گھنٹیاں دی ہے یا وہ دناں دی ہے یا وہ ہفتیاں دی ہے یا مہینیاں یا سالاں دی مینوں نہیں جے پتہ میں اپنی ساری گزار دیتی جے تے تسی بھی سوچ لو جے تسی سمجھو کہ ساڈی جے ڈھیر ساری ہے تے سمجھو مغالطہ جے. ہر نماز نو آخری سمجھ لو ہر لقمے نو آخری لقمہ سمجھ لو ہر رات نو آخری رات سمجھ لو تے ہر بات نو آخری بات سمجھ لو. توڑ لو اپنی گلاں توڑ لو اپنے فیصلے قول فعل گاڑاں زباناں نو تیز نہ دیو اپنی زباناں دی اصلاح کر لو
آؤ ایک سورہ زمر دا آخری رکوع ہے، تھوڑی زحمت تسی بھی کریا جے کہ رب توفیق دینا تے قرآن جی کھولیا جے سورہ زمر دا آخری رکوع یاد کر لو، انہوں پڑھیا کرو، او دا ترجمہ پڑھیا کرو تے اے جڑا تم سبق سنان لگا اے دن تو تم مل جائے گا، اے یاد کر لو۔ ایک گروہ ہے جنہوں کل ہاں کیا جائے گا، دریگ کے لے جایا جائے گا، گسیٹ کے لے جایا جائے گا جہنم دی طرف، جب وہ طرف لے کے جایا جائے گا نا۔ لو جی بات ہو رہی سی کل قیامت دا دن ہوئے گا، ایک گروہ کافراں دا انہاں نوں گھسیٹ کے لے جایا جائے گا کدھر جی؟ جہنم، دربان جہنم۔ پوچھن گے کیا تواڈے کول کوئی تانوں سمجھان والا کوئی نہیں آیا؟ کہن گے آیا سی لیکن اسی منی نہیں۔ اے بڑی گل سمجھن والی جی، نبی آئے انہوں نے اپنی امتوں کو سمجھایا، سمجھا کے چلے گئے اپنے اپنے دور کے اندر۔ آخری نبی آئے تو انہوں نے بھی اپنے آن کا حق ادا کر دیتا ہے اور پھر اپنی نبوت دیا ذمہ داریاں نبھا گئے اور اپنی امت نو میرے نال اپنے سلیبس نصاب قرآن و حدیث امت نو سونپ گئے تاکہ قیامت یہ سلسلہ چلتا رہے گا کتاب و سنت دی تعلیم دا۔ تے اے جڑے کافر ہون گے اے تے جان کے جہنم اندر، تے ایک گروہ دا اللہ نے تذکرہ کیتا وہ پتہ کی وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ او گروہ جنہاں متقین دا گروہ کیا جاندہ ہے، او لوگ نے جڑے پرہیزگار لوگ نے، ایمان والے لوگ نے۔ کل قیامت دا دن ہوئے گا، انہاں جنت دے دروازیاں دی طرف لے کے جائے گا تے دربانے جنت کہن گے جڑے جڑے چوکیدار ہون گے جنت دے دروازیاں دے، او کی فرمان گے سلام علیکم، تواڈے تے سلامتی ہوئے، طیبتم تسی بڑے چنگے ہو، بڑی چنگی جگہ تے آئے ہو۔ میں سادہ کلمہ تواڈی زبان دے اندر کر دوں لکھی مان ہے، تسی چنگی زندگی گزاری ہے، چنگیاں ہی باتاں کیتیاں نے، چنگا کمایا جے، چنگا کھادا جے۔ کئی لوگ آندے نے چنگا کھانے ننگا لاؤندے مندہ بولدے ہاں،
بڑی بری بات ہے بھائی، چنگا کھائیے تے چنگا بولیندا ہے، چنگا کھائیے تے چنگا سبحان اللہ کیندا ہے، چنگا الحمدللہ کیندا ہے، جدا کھائیدا ہے اودا کھائیدا ہے۔ لہذا سلام علیکم طبتم فادخلوها خالدین، کل قیامت دا دن ہوئے گا، اللہ انہاں واسطے جنت دے دروازے کھول دین گے۔ جنت دے 8 دروازے نے، پوری توجہ کریا جائے۔ اے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں دروازیاں نوں کھلوان گے۔ حدیث ہے بخاری مسلم دے اندر موجود ہے، میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا، سب تو پہلے اللہ دی جنت دا دروازہ میں کھٹکاواں گا، میں کھلواواں گا۔ جب دروازے دی دستک دیاں گا تے یقول الخازن من انت، خازن کہے گا، دربان کہے گا تسی کون دے؟ فاقول انا محمد، میں کہاں گا میں محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا دروازہ کھول کے کی گیا، امرت لا ان لا افتح احد قبلک، جدو دی اللہ نے جنت بنائی ہے اودوں دا آرڈر ہے، حکم دے دیتا اللہ تعالیٰ نے، دربان و چوکیدار اس وقت تک جنت دا دروازہ نہیں کھولنا جدو پوری کائنات دا سردار نبی محمد تشریف نہ لے آنا۔ سب تو پہلے جنت دا پروٹوکول کنوں ملے گا؟ جنت دے دروازے کدے واسطے کھلن گے؟ او دے واسطے کھلن گے جدا کلمہ پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے جنت دے دروازے کھلوا دیتے جان گے۔ عزیز بھائیوں، میں تے بھی ایک دعا کرنا چاہنا، اللہ کل قیامت دا دن ہوئے، جنت دے دروازے کھل چکے ہون، جتوں مصطفیٰ گزر رہے ہون، اسی بھی نال ہی ہوئیے تے جنت دا داخلہ مل جائے۔ سبحان اللہ، آپ دی رفاقت اندر جنت دا داخلہ مل جائے۔ مصطفیٰ داخل ہو رہے ہون، جڑے دروازے چوں ساڈے نبی جا رہے ہون، آپ دے پیچھے پیچھے اسی جویں اج زندگی مصطفیٰ دے پیچھے پیچھے چل کے گزار لو، کل قیامت دا دن ہوئے گا، مصطفیٰ دی رفاقت دے اندر جنت دا داخلہ مل جائے گا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک اور نشاندہی فرما دیتی ہے، جڑا جنت دا دروازہ ہوئے گا، کنا کھلا دروازہ ہوئے گا، کما بین مکہ والحجر، کما بین مکہ والبصرہ، جویں مکہ تو بصرہ اور مکہ تو حجر دا فاصلہ ہے، ایک کنا فاصلہ ہے، 1160 کلومیٹر فاصلہ بنتا ہے، کنا کھلا دروازہ جنت دا ہوئے گا۔ آپ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، جنت دا ایک دروازہ ہے جدا نام ہے باب الایمن۔ کی دروازے نام ہے؟ میں ہوں اگے نہیں چلانی، ہمیں تے بس کر دیں، پہلے دسو کی نام ہے؟ باب الایمن۔ کی نام ہے؟ باب الایمن۔ سارے بچیاں نوں یاد رہا جی، انگلش یاد کروا دیں ہو، میتھ جی تسی پنڈ والی گل کرو، تسی تانوں مجھاں دا دودھ چونا سکھا دیں ہو، منجیاں گرنیاں سکھا دیں ہو، سارا کچھ سکھا دیں ہو۔ اے دسو جا کے جنت دا ایک دروازہ ہے، وہ نام کی ہے؟ باب الایمن۔ پورا نام کی نام ہے؟ باب الایمن۔ سارے دسو کی نام ہے؟ باب الایمن۔ باب الایمن۔ وعدہ کرو سکھاؤ گے؟ دسو گے؟ انشاءاللہ۔ اچھا یہ دسنا یہ بڑا کمال ہے جی، اس دروازے چ وہ لوگ جان گے جنہاں دے بارے نبی سے فرما گے لا حسابا ولا کتابا، نہ حساب ہوئے گی نہ کتاب ہوئے گی، کچھ نہیں ہے، نہ کوئی ٹول ٹیکس، نہ کوئی جزیہ ٹیکس، نہ کچھ اللہ نے انہوں کچھ آکھنا ہی نہیں۔ ہندے قبراں چ اٹھایا جانا ہے، سایہ مل جانا ہے، پیاس تے حوض کوثر دا جام مل جانا ہے، تے پل صراط دی بڑی آسانی دی عبوری مل جانی ہے، تے بغیر حساب و کتاب دے جنہاں نوں جنت دا داخلہ ملنا ہے وہ جان کے کیڑے دروازے چوں؟ باب الایمن۔ باب الایمن۔ تے خدا دا واسطہ جے سردیاں دیاں لمیاں راتاں سو سو کے تھک جاندے جے، رات دے جس وقت بھی تانوں جاگ آئے نا، ایک دعا ام شبد میں ذمہ لانے، ہفتے بعد بھی آ کے ایک باری بھی یاد کروان تو امید ہے یاد ہو سکتی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے رات کو کسی وقت بھی جاگ آ گئی، اے دعا پڑھے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم رب اغفر لی۔ یہ دعا پڑھنے کے بعد اللہ کو جو مانگے گا اللہ عطا فرما دیں گے۔ سبحان اللہ۔ آج رات یہ تسی دعا پڑھنی جدو جا گئے، جی نہ ہی اٹھ سکے نا یہ دعا پڑھ لیں تو اللہ کو منگنا والا کی باب الایمن۔ کی منگنا ہے؟ باب الایمن۔ باب الایمن۔ اللہ سن باب الایمن عطا فرما، کیوں منگنا ہے؟ بلا حساب
ਅੱਛਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਦੀ ਗੱਲ ਛੱਡ, ਜੇ ਤਾਂ ਅੱਲਾਹ ਨੂੰ ਹਿਸਾਬ ਦੇ ਸਕਦੇ ਹੋ ਤੇ ਫਿਰ ਕੋਈ ਹੋਰ ਕਿਸੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੀ ਗੱਲ ਕਰ ਲੈਂਦੇ ਹੋ। ਜੇ ਹਿਸਾਬ ਨਹੀਂ ਨਾ ਦੇ ਸਕਦੇ ਤੇ ਫਿਰ ਅੱਲਾਹ ਕੋਲ ਕਿਹੜਾ ਦਰਵਾਜ਼ਾ ਮੰਗਣਾ ਹੈ? ਬਾਬੁਲ ਅਈਮਨ। ਬਾਬੁਲ ਈਮਨ ਥਾਰੋਂ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਦਾਖਲਾ ਤਾ ਫਰਮਾ ਦੇ। ਆਮੀਨ। ਨਬੀ ਸਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਦਾਖਲ ਹੋਣ ਵਾਲਿਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਕੋਈ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਲੈਣਾ ਨਹੀਂ। ਇੱਕ ਹੋਰ ਦਰਵਾਜ਼ਾ, ਇੱਕ ਹਦੀਸ ਅੰਦਰ ਦੱਸਿਆ, ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਬਾਬੁ ਸਲਾਹ, ਉਹਦੇ 'ਚ ਜਾਣਗੇ ਨਮਾਜ਼ੀ। ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਬਾਬੁ ਸਿਆਮ, ਬਾਬੁ ਰਿਆਨ ਵੀ ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ, ਇਹਦੇ 'ਚ ਜਾਣਗੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖਣ ਵਾਲੇ। ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਬਾਬੁ ਸਦਕਾ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਸਖੀ ਹੋਣਗੇ ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਜਾਣਗੇ। ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਬਾਬੁਲ ਜਿਹਾਦ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਜਿਹਾਦ ਕਰਨ ਵਾਲੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਜਾਨਾਂ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇने वाले, وہ दुआया मिन बाबिल जिहाद। कल क़यामत का दिन होगा, जब फैसला हो जाएगा, जा मेरे बंदे जन्नत अंदर चला जाएगा, चला जा, आवाज़ आएगी ओ मुजाहिद आ जा, बाबुल जिहाद अंदर दाखिल होकर अल्लाह की जन्नत का मेहमान बन जा। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हें दरवाज़ियां की तकसीम दस रहे हैं, दरवाजे दस रहे हैं। तू नमाजी जान गए, तू रोज़ेदार जान गए, ऐ तू सखी जान गए, ऐ तू जनाब मुजाहिदीन ते गाज़ी जान गए। तुसी भी बड़े के बेड़ी हो। तो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक सहाबी जिसका नाम है अबू बकर सिद्दीक, इस्लाम का पहला मुसलमान अबू बकर सिद्दीक, मुसलमानों का पहला खलीफा हज़रत अबू बकर सिद्दीक, मोहसिन इस्लाम अबू बकर सिद्दीक, मोहसिन नबी हज़रत अबू बकर सिद्दीक, जिन्हों ने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल भी इन्ने भले कीते सी। नबी ने फरमाया सारियां दे एहसान झुका दिते ने, एहसान अगर बाकी ने तो अबू बकर दे बाकी ने, खुद अर्शा वाला खुद झुकाएगा। वजील भाई हज़रत सिद्दीक ये गल्लां सुनदे पे, इथों नमाजी जाणगे, इथों मुजाहिद जाणगे, इथों सखी जाणगे, ते पता की फरमांदे ने अम्मा वो प्यारे पैगंबर अलैहिस्सलाम, क्या इनका भी कोई बंदा होएगा क़यामत वाले दिन जिहदे वास्ते जन्नत दे 8 दरवाजे खोल दिते जाणगे? फरमाया हाँ, अर्जू अन तकूना मिनहुम, सिद्दीक मेरी उम्मीद है। उम्मीद की दी है? नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी है, जिहदी उम्मीद भी शक तो पाक है, जिहदी उम्मीद अंदर भी शक हो सकता नहीं। जे सिद्दीक दे बारे फैसला ते दिलों मुहब्बत करया करो दे सिद्दीक दे नाल। फरमाया कल क़यामत का दिन होएगा, सिद्दीक जी तुहाडे वास्ते अल्लाह दी जन्नत दे 8 दरवाजे खुल जाणगे। सारे आज गल करो, सिद्दीक बेनमाजी सन या नमाजी? नमाजी। सानू भी नमाजी पढ़ना चाहिए। सिद्दीक सखी सन, सिद्दीक मुजाहिद सन, सिद्दीक गाजी सन, सिद्दीक नमाजी सन, सिद्दीक हर वो अमल करते सन जो मुस्तफा ने किया, मुतबे सुन्नत सन। सानू भी फैसला कर लेना चाहिए असी भी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इताअत दे अंदर जिंदगी गुजारिए। सुनिए हदीस पाक, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, जेड़ा कल क़यामत दा दिन होएगा, लोग जहन्नम अंदर जा रहे ने, कैसा खुश नसीब है जिन्हें माह रमज़ान दे रोज़े रखे होंगे, अल्लाह दे वास्ते जन्नत दे 8 दरवाजे खुलवा देगा। एक तो अलग बात है, सिर्फ बाबू से आम जन्नत दे 8 दरवाजे, क्योंकि हदीस पाक अंदर आंदा है, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, दाखला रमज़ान फुतिहत अबवाबुल जन्नह, जो रमज़ान का महीना आंदा है, रोज़े दौरा दे प्रोटोकॉल खोल वास्ते अल्लाह जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने, जिन्हों वास्ते अल्लाह ने दुनिया के अंदर 8 दरवाजे खोल देते हैं। क़यामत वाले दिन इन्हों वास्ते अल्लाह 8 दरवाजे खोल देगा। एक अमल हो गया जिन्हों वास्ते अल्लाह ने 8 दरवाजे खोलने ने। रमज़ान आ रहा है कि करीब रखोगे रोज़े इंशाअल्लाह। सलफ सालिहीन दे बारे पढ़िया अजीज भाइयों नौजवानों, 6 महीने पहले दुआ करते अल्लाह ये रहमतां वाला महीना नसीब फरमा दे, जिहदे अंदर तेरी रहमत के दरवाजे भी खुल जाते हैं, आसमाना के दरवाजे भी खुल जाते हैं, तेरी जन्नत के दरवाजे भी खुल जाते हैं। महीना नसीब फरमा दे। और हदीस पाक सुनो, अल्लाह के पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते हैं, जिहड़ा बंदा वज़ू करता है, वज़ू तुसीं भी कीता होगा, वज़ू तो बाद दुआ पढ़ते हो, दुआ जिहड़ा बंदा पढ़ता है, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु फुतिहत लहु अबवाबुल जन्नति समानियत यदखुलु मिन अय्यिहा शाअ। अल्लाह उस बंदे वास्ते जन्नत दे कितने दरवाजे? 8 दरवाजे ने, जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने। जिहड़ा नमाजी ओ भावें वज़ू ने मस्जिद रा के नमाज पढ़न वास्ते कीता है या घर अंदर नफल नमाज पढ़न वास्ते वज़ू कीता है, मैं साड़ियां मावां भैणां वज़ू करदियां ने, वज़ू करदियां जे वज़ू करन तो बाद दुआ पढ़ लो, कितने नसीबे दी बात है।
گھر اندر دیگر دروازے بند نے، گھر اندر رزق دے پریشانیاں دے معاملات نے، کڈے خوش نصیبے دی بات ہے تواڈے واسطے وضو تو بعد دعا پڑھن دے وجہ نال رحمت دے رب نے رب العالمین نے جنت دے 8 دروازے کھلوا دیتے نے۔ جنت دے 8 دروازے وضو تو بعد چھوٹا جہا عمل معمول بنا لو، زندگی دا معمول بنا لو۔ اس حدیث دا میں مفہوم اکثر یہ بیان کرنا، جڑا بندہ وضو کرے وضو تو بعد دعا پڑھ لینا، وہ دے واسطے جنت دے 8 دروازے کھول لیتے گئے نے۔ اگر وہ فوت ہو جائے نا اسے وضو نہ انشاءاللہ موت بھی آسان، قبر دی زندگی بھی آسان، تے انشاءاللہ بغیر حساب و کتاب دے جنت دا داخلہ مل جائے گا انشاءاللہ۔ وہ دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے گئے نے۔ سونا ایک اسلام اور پیارے پیغمبر علیہ السلام فرماتے نے جس بندے نو اللہ نے اولاد دیتی ہے، بیٹے دیتے نے بیٹیاں دیتی نے، 3 بیٹے دے فوت ہو گئے، کتنے بیٹے؟ 3 بیٹے فوت ہو گئے، انہاں بیٹیاں دی وفات دے اوپر، انہاں دی جدائی دے اوپر صبر کیتا ہے، بڑھاپا ہے تاں بھی صبر کیتا ہے، جوانی دے اندر 3 بچے فوت ہو گئے نے تاں بھی صبر کیتا ہے، ہر معاملے دے اندر صبر کرتا رہا۔ 3 بیٹے ایسے فوت ہوئے نے جڑے نابالغ نے، کم صغری دے اندر ہی فوت ہو گئے نے، انہیں صبر کیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا آئے گا تے صبر واسطے بھی اللہ جنت دے 8 دروازے کھلوا دے گا۔ سبحان اللہ۔ حفصہ محترم احمد علی صاحب کی گل کر رہے نا بچیاں دی تربیت دے والے نال، رب العزت دی قسم اٹھا کے کہنا ہے اس ٹائم سب تو بڑا کامیابی دا فیصلہ ہے اپنے بچیاں نو دین سمجھا دو، اپنے بیٹے تے بیٹیاں نو دین سکھا جاؤ۔ انہوں نے کوئی نوکری نہیں نہ لبھی کوئی گل نہیں، انہوں نے کوئی جاب نہیں ملی تو کوئی گل نہیں، کسی ویکنسی نہیں کوئی لفٹ نہیں کروائی تے یار کوئی گل نہیں، تسی اے دیکھ لو اے صابر بھی نے، اے شاکر بھی نے، قرآن پڑھن والے نے، نماز پڑھن والے، وضو تو بعد دعا پڑھن والے نے، رمضان دے روزے رکھن والے نے، اینی انہاں دے عملاں دی وجہ نال جے یونیورسٹیاں دے داخلے بند ہو گئے نے، جاب نوکری دے دروازے بند نے، تے انہاں واسطے اللہ دی جنت دے 8 دروازے کھلے نے۔ اللہ دی جنت دے جنہاں واسطے دروازے کھل جان، 4 دیہاڑے زندگی ہے یہ تو اوکے سوکے پھر بھی گزر جانی۔ دس رہا سی مسلمان بچیاں دی جدائی دے اوپر صبر کر گیا نا، کل قیامت دا دن ہوئے گا سونا رب دے واسطے جنت دے 8 دروازے۔ سلسلہ حدیث سید اندر حدیث پاک موجود ہے، قیامت دا دن ہوئے گا اللہ نابالغ کم سن بچے جو فوت ہونے والے انہاں نو اعلان ہوئے گا، انہاں نو آواز دیتی جاؤ جنت دے اندر داخل ہو جاؤ۔ یہ کہن گے اللہ سے کیوں نہیں جانا جنت اندر؟ کیوں نہیں جانا جی تسی جنت اندر؟ اللہ اس وقت تک نہیں جانا جب تک اسی اپنے ماں پیو نو بھی جنت اندر نہیں لے جانا۔ اپنے ماں پیو نو جنت اندر لے کے جان دا ذریعہ جے اولاد، جے رب نے اے دسیا نا انما اموالکم و اولادکم فتنہ، تہاڈے مال تے تہاڈیاں اولاداں فتنہ نے، اس بندے دی اولاد فتنہ ہے جڑا بندہ انہوں پڑھاتا رہا ہے، دنیا دی سٹڈی دے رہا، انہیں قرآن نہیں پڑھایا، انہیں الف با تا سا نہیں سکھایا، انہیں سبحانک اللہم نہیں سکھایا، سبحان ربی العظیم نہیں سکھایا، انہیں اپنی زندگی دے اندر اپنے بیٹے نو نماز جنازہ دا طریقہ نہیں سکھایا، انہیں وضو دا طریقہ نہیں سکھایا، انہیں غسل دا طریقہ نہیں سکھایا، انہیں جین دا طریقہ سلیقہ نہیں سکھایا، دنیا دیا جاب ویکنسیاں انہیں اپلائی کروا دیتی نے، انہیں دنیا دے ہنر فن سکھا دیتے نے۔ رب العزت کی قسم ہے انہیں دنیا دے سارے رستے روڈ سمجھا دیتے ہیں پر جنت دا رستہ انہیں بلا دیتا ہے اس نے۔ عزیز بھائیو اپنے بچیاں دی تربیت کرو، دین دی تربیت کرو۔ اور حدیث پاک سنو پیارے پیغمبر علیہ السلام دی حدیث پاک ہے میری ماما بھیڑاں واسطے تحفہ حدیث ہے، جے گھر اندر خاوند دے کول اینی آمدن نہیں ہے، اینی منجی گندم نہیں ہے، نہ پیسہ روپیہ نہیں ہے، جے بہت زیادہ تیری ضروریات کو پورا نہیں بھی نہ کر سکتا تے اے حدیث تیرے زندگی دا مولی، اے تیرے صبر دا مولی ہے میری بہن ماں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایو امراتن، جیڑی بھی عورت صلت خمسہا 5 نمازاں پڑھتی رہے، گل سنیا جے دھیان نال کہ تسی بھی بیٹھے ہوئے کلے بیٹھ کے اپنی بیٹیاں نو پڑھا دو حدیث، سلیبس پڑھا دو زندگی دا۔ جس باپ نے آج تک اپنے بیٹے یا بیٹیاں نو یہ حدیث نہیں نہ سکھائی، نہ سمجھو کہ انہیں بھی یہ باپ ہونے کا پورا کرتا نہیں کیتا۔ ہر نیک بندے نے سب تو پہلا کام یہ کیتا ہے اپنی اولاد نو نمازی بنایا۔ وہ کیڑا حاجی ہے جڑا آپے حاجی آپے نمازی ہے لیکن وہ دی اولاد نمازی نہیں ہے۔ صلت خمسہ جڑی عورت 5 وقت دی نماز پڑھ دی ہے، وصامت شہرہ رمضان دے روزے رکھ دیے،
وحسنت فرجہا اپنی شرمگاہ دی حفاظت کر دی اپنی پاک دامن دا خیال رکھ دی اپنی پردہ داری دا خیال رکھ دی اپنے جناب پردے دا خیال رکھ دیے چادر دا خیال رکھ دیے گھر دے اندر زندگی گزار دیے اور چار دیواری دی عفت و پاک دامن دی زندگی گزار جاندی ہے وطاعت بالہا شادی ہو جان تو بعد اپنے خامد دے نال لڑائیاں نہیں جھگڑے نہیں ڈیمانڈاں نہیں جو مل گیا قناعت دی زندگی ہے صبر دی زندگی ہے شکر گزاری دی زندگی ہے صبر نال زندگی گزاری اپنے خامد دی اطاعت دی زندگی گزار دیندی ہے فرمایا اینی رب ایدے دے اوپر راضی ہو جان گے رب دی اینی پسندیدہ بندی بن جائے گی ایڈی پیاری رب نو ہو جائے گی کہ کل قیامت دا دن ہوئے گا عرشاں والا رب راضی ہو کے فرمائے گا میری بندی تو میری مان کے نمازاں پڑھ دی رہی تو میری مان کے رمضان دے روزے رکھ دی رہی تو میری مان کے پردہ داری دا حیا کر دی رہی تو میری مان کے میرے فیصلے دے تحت نکاح کے ذریعے ایک شوہر دی زندگی اندر تو زندگی اطاعت دی زندگی گزار آئی ہے صبر کر دے رہی ہے ٹکڑیاں تے صبر کر دے رہی ہے مرچاں تے صبر کر دے رہی ہے تھوڑے جا دے اوپر صبر کر دے رہی ہے قناعت دی زندگی گزاری ہے نا جی رب ہنجی زندگی گزاری ہے فرمایا خوش ہو جا تیرے واسطے آج پروٹوکول انہیں تیرے صبران دا مولی تیرے واسطے جنت دے 8 دروازے کھلوا دیتے سبحان اللہ مول پاتا تیرے صبر دا رب نے جے ہر موسم دا سوٹ نہیں تیرا خامد لے کے دے سکتا ہر معاملے تیری حاجت پوری نہیں بھی کر سکتا تے صبر کر جائے دا مول تیرے رب نے لا دیتے ہی جنت دے 8 دروازے کھل جان گے صبر کر جا اپنی ڈیمانڈاں نو دبا جا لڑائی اگر ہوندی ہے اس واسطے صبر کر جا اپنے رب دے فیصلے تے راضی ہو جا جو مل گیا جو آ گیا جو مل گیا اودے اوپر صبر رہ جا انشاءاللہ عرشاں والا تیرے پروٹوکول واسطے جنت دے 8 دروازے کھلوا دے گا لو میرے عزیز بھائیو حدیث پاک پیارے پیغمبر فرماندے نے جدوں بھی جڑا بندہ خرچ کرتا ہے جوڑا جوڑا خرچ کرتا ہے من انفق زوجین دعی من ابواب الجنہ جڑا بندہ جدوں بھی خرچ کرتا ہے جوڑا جوڑا کسی نے سوٹ لے کے دیتا ہے 2 سوٹ لے کے دیندا ہے کسی نے جُتی لے کے دیندا ہے 2 جُتیاں لے کے دے دیندا ہے کسی نو پیسے روپے دیتا ہے 10 روپے والی پرچی بجائے 10 والیاں 2 جوڑا جوڑا خرچ کرتا ہے دو خرچ کرتا ہے کل قیامت دا دن ہوئے گا محبوب نبی فرماندے نے او دے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیتے جان گے تے اج کل یہ موسم جویں سردی دا آ رہا نا میں تانوں ایک پیغام دے کے جانا چاہنا وا جے تسی کسے نوں نویاں چیزاں نہیں نہ لے کے دے سکدے تے تہاڈیاں پرانیاں بھی کسے واسطے نویاں بن سکدیاں جی تہاڈیاں پرانیاں بھی کسے واسطے نویاں بن سکدیاں جے مد معمولی سمجھو محبوب دی سنت بھی ثابت ہے استعمال شدہ محبوب اپنے کپڑے بھی صحابہ نو پہنا دیا کرتے سن صحابہ ایک دوسرے نو وہ بھی تحفے دے دیا کرتے سن اور قبول کرنے والے قبول کر لیا کرتے سن بلکہ میں بخاری دے اندر کئی بار حدیث پڑھ چکیا ہاں نبی صلی اللہ علیہ وسلم نو ایک عورت نے بڑی VIP اسپیشل تہ بند اظہار چادر دیتی بنا کے آپ علیہ السلام پہن کے آئے جدو پہن کے آئے نا صحابہ نے ویکھیا انہاں صحابہ دے اندر ایک صحابی دا نام ہے حضرت سعد رضی اللہ تعالی تے پتہ کی کہندے اللہ دے رسول جی بڑی سونی لگ رہی بڑی پیاری لگ رہی بڑی تعریف کی تھی تے آپ علیہ السلام نے کہنے لگے اللہ دے رسول مینوں دے دیو آپ علیہ السلام نے تھوڑی دیر پہنے رکھی اور اپنا شوق بھی پورا کر لیا جنہیں دتی سی اودا بھی دل رکھ لیا کہ میرا تحفہ مصطفیٰ نے قبول فرمایا ہے اودے بھی دل جوئی ہو گئی آپ محبوب نبی گھر گئے ایک ہور اظہار بند پہن کے آئے تے او لپیٹ کے لیا کے اس صحابی نو عنایت فرما دیتا صحابہ نے اس کو ذرا برا سمجھا یار نبی صلی اللہ علیہ وسلم نے بھی یہ تحفے دی ضرورت ہے سی تو کیوں یہ کہا تے کیوں لے لے کہندا یار میرے اے غرض نہیں سی گل سنیا تے دھیان نال بڑی عقیدت دی بات ہے کہندا میں چادر اس واسطے لئیے مرنا سارے نے کل جدو میرے تے موت دا وقت آئے گا نا تے میری یہ وصیت ہے جیڑا کپڑا مصطفیٰ دے وجود دے نال لگ گیا نا آپ دے بدن دے نال لگ گیا ایک باری مس ہو گیا یہ بڑا قیمتی کپڑا ہے تے میں اس واسطے نہیں لیا کہ میں اظہار بن رکھاں گا میں نے اس واسطے لیا جدو میں فوت ہو جاواں تے میرے کفن مصطفیٰ دے جسم دے نال لگی ہوئی چادر دا دتا ہے بخاری کے اندر حدیث مصطفیٰ نے اس صحابی دی دل جوئی کیتی ہے پہلے آیا کپڑا بھی آپ نے دے دیتا ہے پاویں ایک دن دا تہاڈا پہنیا سوٹ ہے پاویں پورے سیزن دا پہنیا یار کئی
کئیاں نو دے دیو انشاءاللہ وہ کئیاں واسطے بھی تحفہ بن جائے گا. الغرض میں حدیث سنا رہا سی جڑا بندہ جوڑا جوڑا خرچ کردا ہے نا محبوب نبی فرماتے نے اللہ او دے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیندے نے. لو آخری حدیث تے میں بات ختم کرن لگا جے سوموار دا دن کل کی دن ہے اتوار پرسوں کی سوموار تو بعد منگل بدھ پھر اگے کی جمعرات. اے 2 دن جڑے نا یاد کر لو. تانوں ویسے بھی جمعرات سارے نوں یاد ہوندی کئیاں نے حساب لینا ہوندا تے کئیاں نے حساب دینا ہوندا. جمعراتی تے ہور بھی کئی جمعراتی مسائل ہوندے نے کئیاں دے آنا بھی ہوندا ہے. ٹھیک ہے غرض سے نہیں سمجھ لو جمعرات تے سوموار نبی صلی اللہ علیہ وسلم ایک تا روزہ رکھیا کرتے سن. دوسری بات سے مسلم کے اندر حدیث پاک موجود ہے آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے سوموار والے دن تے جمعرات والے دن اللہ دی جنت دے 8 دروازے کھول دیتے جاندے نے. ایک گل دوسری بات ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے ہر مومن مسلمان بندے دا نامہ اعمال اللہ دے حضور پیش کیتا جاندا ہے. تیسری گل ہر مسلمان نو معاف کر دیتا جاندا ہے سوائے 2 دے. سوائے 2 دے. ایک وہ بندہ جڑا بندہ اللہ دے نال شرک کردا ہے جدوں تک اللہ دے نال شرک نہ چھڑ دے. دوسرا وہ بندہ جڑا اپنے مسلمان بہن بھائیاں نال اپنے اہل محلہ دے نال پنڈ والے نال کسے نال بھی ناجائز طریقے دا لڑیا ہے کوئی شرعی وجہ نال نہیں ناراض نہیں اللہ دی خاطر نہیں لڑیا ہے ذاتی عہدے اوپر لڑیا ہے جدوں تک وہ صلح نہ کر لوے او دا نامہ اعمال رب دے ہاں نہ پیش کیتا جاندا ہے تے نہ اونوں سوموار نوں معاف کیتا جاندا ہے تے نہ جمعراتی معاف کیتا جاندا ہے. لہذا صلح کر لو. اللہ نال صلح کیویں کرنی ہے کہ رب دا جڑا حکم ہے توحید نو قبول کر لو. اللہ دے نال صلح ہے. اللہ دے نال کی صلح ہے توحید نو قبول کر لو. شرک چھاڑ دو شرک تو بیزار ہو جاؤ اور اپنے مسلمان بہن بھائیاں نال معاملہ کر لو صلح کر لو. جڑا اس صلح دے معاملے دے اندر پہل کرتا ہے وہ بہتر ہے. جڑا چک جاتا ہے اگر وہ سمجھتا ہے کہ میری بےزتی ہے نبی صلی اللہ علیہ وسلم وہ عزت دے ضامن بن رہے فرمایا میں وہ ضامن وہ عزت دا جڑا صلح دے اندر پہل کرتا ہے. عزیز بھائیو یہ چند آباد سن جڑے تھوڑے سامنے رکھے نے کہ وہ عمل نے جڑے عمل کرن دی وجہ نال قیامت دا دن ہوئے گا سونا رب العالمین ساڈے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا. پہلا عمل کی ہے جی تقوی اختیار کرنا. متقی لوگاں واسطے جنت دے 8 دروازے کھل جان گے. پرہیزگار بن جاؤ حرام چھاڑ دیو حلال دے اختیار کرنے والے بن جاؤ. دوسرا عمل کی رمضان دے روزے رکھنے والے واسطے بھی اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے. تیسرا عمل جڑا وضو تو بعد دعا پڑھدا ہے اودے واسطے بھی اللہ جنت دے 8 دروازے کھول دین گے. جنہوں اللہ نے اولاد دیتی اولاد دے اندر جدے 3 بچے فوت ہو گئے بلوغت تو پہلے فوت ہو گئے بچپنے دے اندر فوت ہو گئے اس مرد کلندر مومن نے صبر دے نال صدمے نو جھیل لیا ہے. قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دے گا. وہ پاک دامن عورتاں جڑیاں 5 وقت دی نمازاں پڑھدے نے رمضان دے روزے رکھدیاں نے اور اپنے پاک دامن دا خیال رکھدیاں نے اور اسی طرح اپنے خامد اطاعت و فرما برداری زندگی گزاردیاں نے عرشاں والا رب انہاں واسطے بھی جنت دے 8 دروازے کھول دے گا. عزیز بھائیو اللہ انہاں لوگاں واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیندا ہے جڑے سوموار والے دن خصوصی اپنی حضوری پیش کرتے ہیں اپنے اٹینڈنس لگواتے ہیں نیک اعمال دے ذریعے اور اپنی نیکیاں نہ ضائع کرو شرک دے ذریعے. اپنے لڑیاں نال صلح کر لو. اپنے ہوندے نے پھر بھی سن لو اپنے ہوندے نے نبی صلی اللہ علیہ وسلم دے اپنیاں نے ماریا بھی زخمی بھی کیتا ہے اوتھے مدینے آ کے دندان مبارک بھی شہید کر دیتے نے چہرہ بھی زخمی کر دتا لیکن اپنیاں نو پھر بھی محبوب نے معاف کیتا ہے. یہ اینی نوبت ہے آ بھی جاوے بھی نا تو طریقہ یہی ہے معاف کر دو. معاف کرنے والے اللہ معاف کرتا ہے پسند کرتا ہے. اللہ ساری سب دی اصلاح فرمائے. وآخر دعوانا الحمدللہ.